پاک محفل میں وہی بندہ آتا ہے جو خوش نصیب ہوتا ہے، ایسی بات ہے کہ نہیں؟ سبحان اللہ جناب، آپ نے کہنا ہے جو خوش نصیب بندہ ہے وہی محفل پاک میں آتا ہے، اور جو اس محفل پاک میں آ جائے پھر وہ بدبخت نہیں رہتا، وہ خوش نصیب ہو جاتا ہے۔ اور آج کی محفل کے جو مہمان خصوصی ہیں ڈاکٹر اظہر الدین بابر صاحب، انچارج ہیں فاطمہ میڈیکل سینٹر کے، میں انہیں بھی خوش آمدید کہتا ہوں، مبارکباد پیش کرتا ہوں، اور خصوصاً بالخصوص یہ محفل پاک جناب مظہر اقبال صاحب آپ کی دادی مرحومہ کے لیے انعقاد کی گئی، میں ان کو بھی مبارکباد پیش کرتا ہوں۔ تو ایک نعرے کا جواب دیں تاکہ فقیر اپنی نوکری کا آغاز کریں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت۔ دو دفعہ کہنا ہے تاجدار ختم نبوت، ہاتھ بلند کر کے کہنا ہے تاجدار ختم نبوت۔ حمد باری تعالیٰ کا جملہ دے رہا ہوں کہ اللہ تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو رحیم ہے مالک، دیکھ تیرے بندے ربیع الاول کا مہینہ شروع ہوتے ہی میلاد سجا کر بیٹھ گئے، کس لیے سجایا ہے؟ دکھانا کیا چاہتے ہیں کہ اللہ تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، ہم پر بھی ہو تیرا کرم، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد و نعمت لک والملک لا شریک لک، اللہ تو رحیم ہے۔ میری دعا ہے جو میرے ساتھ مل کر یہ کہے، آئندہ رمضان آئے کعبے کا وہ منظر ہو، کعبے کو دیکھ کر کہے لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد و نعمت لک والملک لا شریک لک، اللہ تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، کیونکہ وہی تو ہے، وہی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے۔ کون ہے؟ وہی خدا ہے، وہی خدا ہے، بس تو رحیم ہے، تو کریم ہے، کیونکہ ڈوبتے سورج چڑھن والا، چڑھتے سورج ڈوبن والا، ڈوبتے سورج چاڑن والا، بجتے دیوے پالن والا، جینا دانی جگتے کوئی انہاں نوں وی پالن والا، لوکی کہندے تال نکلدی میں تاں پتھر گلدے ویکھے، تیری رحمت نال سونیا ربا پانی تے بندے چلدے ویکھے، تیری رحمت نال سونیا ربا پانی تے بندے چلدے ویکھے، پانی تے بندے چلدے ویکھے۔ ایک جملہ، اس کے بعد قاری صاحب کی طرف سفر کرتے ہیں۔ پیر تا نا ہے پیر پٹھان، پیر پٹھان ہے پیر، پیر سیال دا، پیر سیال پیر نے پیر میرے لیے چھا دے۔ اچھا پیر پٹھان رحمت اللہ علیہ دے دربار تے ایک میرے جہاں بندہ آ گیا، تے آ کے عرض کیتی، سنیا پینڈا بڑا کر کے آیا، پد بڑا کیتا ہے، ٹریولنگ بڑی کر کے آیا، بڑی دوروں آیا، تے کوئی نصیحت کرو، تواڈے وچوں وی کوئی بندہ اپنے پیر دے در تے چلا جائے، کوئی نصیحت کرو۔ اسی طرح او بندہ اپنے پیر دے در تے چلا گیا، سنیا کوئی نصیحت کرو، گناہگار جیا بندہ تے کوئی نصیحت کرو۔ آپ نے نصیحت فرمائی، پترا اللہ نو افضل جان، اللہ نو افضل جان۔ وہ سوچی پی گیا، میرے پیر نے مینوں نصیحت کی کیتی ہے، اللہ نو افضل جان، اللہ تے ہے ہی افضل، اللہ نو افضل کیویں جانا، اللہ نو افضل کیویں جانا۔ خیر نصیحت کیتی تے بندہ چلا گیا، اپنے آستانے، انہاں دے آستانے تے چلا گیا، رات گزاری، مریداں نو کہندا ہے اینا پند کر کے آیا، پینڈا کر کے آیا، تے پیر مینوں کہندے نے اللہ نو افضل جان۔
ایک ہی کہہ رہے نے اللہ نو افضل جان، اللہ تے ہے ہی افضل. خیر رات گزری تے صبح آپ نے دو پلیٹاں چ ناشتہ بھیجیا، ایک پلیٹ چ دیسی گھیو دے پراٹھے، دال، چکن روسٹ تے نال لسی دا گلاس، تے ایک پلیٹ چ رات دی باسی روٹی تے نال دال تے نال سادہ پانی آپ نے بھیج دیتا. تے جس لئے اس بندے نے پہلی برکی فرسٹ بائٹ توڑی تے دروازے تے ٹوکی ہوئی، اللہ دے ناں تے، اللہ دے ناں تے سوالی سوالی آ گیا در تے، اللہ دے ناں تے دیو. جوان نے کی کیتا، رات دی روٹی تے رات دی دال اللہ دے ناں تے دے چھڈی، تے دیسی گھیو دے پراٹھے تے روسٹ تے نال کی کچھ کھا کے تے صبح ہوئی تے جا کے اپنے پیر نو کہندا ہے، پیر جی ٹر چلاں، نصیحت کرو، اینی دوروں آیا کوئی نصیحت کرو. آپ نے فرمایا پترا اللہ نو افضل جان. او بندہ کہندا ہے اللہ نو افضل کیویں جانا، اللہ تے ہے ہی افضل، تسی مینوں چنگی نصیحت پہ کر دیو، چنگا مینوں سنیڑا، چنگا مینوں سبق دے رہے ہو، اللہ نو افضل جان. تے آپ نے فرمایا تینو دو پلیٹاں چے میں رات دی روٹی بھیجی، ایک چے رات دی روٹی تے ایک چے دیسی گھیو دے پراٹھے، تو رات دی روٹی آپ کھادی، رات دی روٹی اس فقیر نو دتی تے دیسی گھیو دے پراٹھے آپ کھادے. ہن او قدمی ڈگ کے کہندا ہے کہنا کی چاہندے ہو، کہنا کی چاہندے ہو؟ آپ نے فرمایا تو اللہ دے ناں تے رات دی روٹی دے رہے ہیں تے آپ دیسی گھیو دے پراٹھے کھا رہے ہیں، کیوں؟ کیونکہ اللہ تو رحیم ہے، کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، ہم پر بھی ہو تیرا کرم، تیرے کرم پہ ہم کو یقین ہے، ہم پر بھی ہو تیرا کرم، تیرے کرم پہ ہم کو یقین ہے، کیونکہ وہی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی. ہاتھ بلند کر کے گئیے گا، وہی، ہاتھ نیچے نہیں رکھنا، وہی، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے. بس ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد. اور دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد، مگر مصطفیٰ کے بعد. کیوں ڈوبتے سورج چاڑن والا، بجدے دیوے پالن والا، چینا دانی جگتے کوئی انہاں نوں وی پالن والا. لوکی کہندے تال نکلدی، میں تاں پتھر کلدے ویکھے، تیری رحمت نال سونیا ربا پانی تے بندے چلدے ویکھے.